الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی عز وجل فی محکم کتابہ المبین القرآن الحکیم بسم اللہ الرحمن الرحیم ونفس وما سواها فألہمها فجورها وتقواها قد افلح من زکاها وقد خاب من دساها صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ سلام بحضور خیر الانام۔ سورہ شمس دی 4 آیتاں مسلسل میں تھوڑے سامنے تلاوت کیتی ہیں۔ اللہ تعالیٰ قسم کھاندا پیا ہے ونفس وما سواها، قسم ہے مینوں نفس دی کہ جس طرح میں انہوں برابر کیتا ہے۔ فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا، تے الہام کیتا ہے اسی نفس دے اتے فجور نو بھی تے تقوی نو بھی۔ فجور آندے نافرمانی نو، تقوی آندے فرما برداری نو۔ اے برابر کیوں ہے نفس کہ اے فسق و فجور دے اعمال دے پاسے بھی آمادہ ہو جاندا ہے تے اچھے کماں دے پاسے بھی رغبت کردا ہے۔ قد افلح من زکاها، تے جیڑا اس نو پاک رکھ لوے او فلاح پا گیا۔ وقد خاب من دساها، تے جس نے اینو مٹی وچ ملاونا پسند کیتا اے نفس مٹی دے نال مٹی ہو گیا۔ ہن انسان کیڑی چیز ہے؟ اس نفس دا انسان نال کی تعلق ہے؟ یہ بنیادی تھیم ہے میری اج دی خطاب دی، کیونکہ جیڑی ہے نا معرفت انسان دی اپنے آپ دی پہچان، میں کون ہاں، میرے وچ کی ہے، اے ہر مذہب دی روح ہے۔ اسلام دین دی روح بھی ہی معرفت نفسی ہے کہ میں اپنے آپ نو پہچان لواں۔ ایک لفظ ہے انسان، ایک لفظ ہے بشر، دوویں ساڈے واسطے ہی بولے جاندے، اسی انسان بھی ہیں اسی بشر بھی ہیں۔ عربی دے وچ بشرا جلد نو آتا، کھل نو، اے جیڑی ساڈی سکن ہے نا، اینو عرب لوگ بشرا آندے، یہ لفظ بشر، بشر دا لفظی مطلب ہے ایک ایسا وجود جن دے اوتے کھل چڑی ہوئی۔ اچھا عربیاں دے وچ اے عورتاں لیندیاں نا، ہن تاں مرد بھی لیندے کریمہ منہ تے اوتے، اگر تسی ایڈورٹائزمنٹ عرب کسی ٹی وی دی کریم دی جڑی جلد تے لامنی او سنو نا تے آندے کہ مرہم مطر للبشرہ، کہ مرہم ہے اس بشرہ واسطے، اس جلد واسطے۔ بشر دا مطلب کی ہے؟ کھل، جلد۔ ہن اس بشر نو اللہ تعالی نے جس مٹیریل نال بنایا، اس جسم نو جس دے اوتے کھل چڑی ہوئی ہے، اندا قرآن نے بڑا چرچا کیتا ہے۔ اسی پروسیس جیڑا ہے ساڈے بناون دا پروردگار نے درجناں آیتاں دے وچ سانو سمجھایا کہ اے انسان میں تیرے سارے بارے چ گل نہیں کردا بھائی، صرف تیری جیڑی بشر ہے، تیرے جیڑا جسم ہے تے اس اوتے میں جیڑی کھل چڑھائی ہے، اے مٹیریل جیڑا میں استعمال کیتا ہے وہ کی ہے؟ اللہ فرمائندا ہے واللہ خلقکم من تراب، اللہ نے تانوں تراب تو بنایا۔ تراب دا ترجمہ اسی کرنے ہیں مٹی، ہر مٹی تراب نہیں ہوتی۔ تراب ٹیکنیکلی ہے ان آرگینک ڈسٹ، او مٹی جن دے وچ ہائیڈروجن دی، آکسیجن دی، کاربن دی بونڈنگ نہ ہوے، جیڑی مردہ ہوے، اونوں تراب آندے۔ یعنی قرآن فہمی دا سب کو پہلا اصول یہ ہے کہ ایک ایک لفظ جڑا اللہ استعمال کرتا پیا نا، تسی کتابی کیڑے بن کے اس لفظ دی جڑ تک پہنچو۔ اللہ فرمائندا ہے میں تانوں ایک ایسی مٹی تو، چھانی ہوئی مٹی تو بنایا ہے جن دے وچ زندگی ہے ہی کوئی نہیں۔ تے پھر اللہ دے رسول نے ایک بندے نو خطاب دیتا ابو تراب، ذرا اس نو بھی سمجھو آج، یعنی علی
इंसाना दा उस वेले प्यो नहीं जिस वेले वो पैदा होंदे, बल्कि हजूर ने फरमाया हाली मिट्टी दे विच जान है ही कोई ना, उदण भी उस मिट्टी दा प्यो हाली आई। खलककुम मिन तुराब, तुहानू असी खुश्क मिट्टी बेजान मिट्टी तू पैदा किया है। हुवल्लज़ी खलककुम मिन तीन, फिर अल्लाह फरमांदा है मैं वो मिट्टी लई ते उहदे मैं पानी मिलाया ते वो बन गया किचड़। ए बंदे मैं तेनू किचड़ तू जमाया। जरा हुण मटीरियल अपने देखियो, तुराब, तुराब दे विच मिलिया पानी, वो बन गया तीन। इन्ना खलकनाहुम मिन तीन लाज़िब, औरत जिस वेले आटा लेंदी है, पानी लेंदी है, उन्होंने मिक्स करेंदी है, तो वो ਐਵੇਂ ਉਹਨੂੰ ਚਾਹੋ ਨਾ ਤੇ ਤੁਹਾਡੇ ਹੱਥਾਂ 'ਚ ਉਠਾ ਪਉਸੀ, ਫਿਰ ਉਹ ਕੀ ਕਰੇਂਦੀ ਉਹਨੂੰ ਗੁੰਦੀ ਹੈ, ਉਹਨੂੰ ਗੁੰਦੀ ਹੈ, ਉਹਦੇ ਗੁੰਨਣ ਨਾਲ ਨਾ ਬੌਂਡਿੰਗ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ, ਉਹਦੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਇੱਕ ਲੇਸ ਪੈਦਾ ਹੁੰਦੀ ਹੈ ਜਿਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਉਹ ਮਿੱਟੀ ਚਿਪਕਣੀਆਂ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। ਫਿਰ ਤੁਸੀਂ ਬਾਨੋ ਦੀ ਰੋਟੀ ਦੇ ਪੇੜੇ ਬਣਾ ਦਿਓ, ਉਹਨੂੰ ਅਰਬੀ 'ਚ ਆਂਦੇ ਨੇ ਤੀਨ ਲਾਜ਼ਿਮ, ਚਿਪਕਣ ਵਾਲੀ ਮਿੱਟੀ ਜਿਹੜੀ ਹੱਥਾਂ ਨੂੰ ਵੀ ਚਿਪਕ ਜਾਵੇ ਤੇ ਆਪਸ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਹੋ ਜਾਵੇ। ਹੁਣ ਇਨਸਾਨ ਦੀ ਸਟੇਜ ਵੇਖੋ, ਪਹਿਲੇ ਤੁਰਾਬ ਆਈ, ਫਿਰ ਉਹਦੇ ਵਿੱਚ ਪਾਣੀ ਪਿਆ, ਤੀਨ ਹੋ ਗਿਆ, ਫਿਰ ਤੀਨ ਨੂੰ ਅੱਲਾ ਆਂਦਾ ਮੈਂ ਗੁੰਨਿਆ, ਤੇ ਜਿਸ ਵੇਲੇ ਗੁੰਨਿਆ ਤੇ ਉਹ ਥੋੜਾ ਜਿਹਾ ਚਿਪਕਾਹਟ ਉਹਦੇ ਵਿੱਚ ਪੈਦਾ ਹੋ ਗਈ। ਖਲਕਲ ਇਨਸਾਨ ਮਿਨ ਸਲਸਾਲਿਨ ਕਲ ਫਖਾਰਾ, ਫਿਰ ਉਸ ਚਿਪਕੀ ਹੋਈ ਮਿੱਟੀ ਨੂੰ ਮੈਂ ਲਿਆ ਤੇ ਚੁੱਲ੍ਹੇ ਦੇ ਵਿੱਚ ਪਾ ਦਿੱਤਾ। ਸਲਸਾਲ ਕਲ ਫਖਾਰਾ, ਜਿਹੜੀ ਖਨਕਦੀ ਹੈ, ਤੁਸੀਂ ਲਓ ਨਾ ਮਿੱਟੀ ਤੇ ਉਸ ਦਾ ਘੜਾ ਬਣਾਓ, ਉਹਦੇ ਤੇ ਮਾਰੋ ਉਂਗਲੀਆਂ, ਕੋਈ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਆਉਣੀ, ਪਰ ਜਿਸ ਵੇਲੇ ਇੱਕ ਵਾਰੀ ਉਹਨੂੰ ਅੱਗ ਲੱਗ ਗਈ ਨਾ ਤੇ ਉਹ ਪੱਕ ਗਿਆ ਤੇ ਹੁਣ ਉਹ ਫਖਾਰ ਹੋ ਜਾਸ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਈਂਦਾ ਮੈਂ ਮਿੱਟੀ ਲਈ, ਮਿੱਟੀ ਵਿੱਚ ਪਾਣੀ ਮਿਲਾਇਆ, ਉਹ ਕਿਚੜ ਬਣ ਗਿਆ, ਕਿਚੜ ਨੂੰ ਮੈਂ ਗੁੰਨਿਆ, ਉਹ ਤੀਨੇ ਲਾਜ਼ਿਬ ਬਣ ਗਈ, ਚਿਪਕਣ ਵਾਲੀ ਮਿੱਟੀ ਬਣ ਗਈ, ਫਿਰ ਉਸ ਨੂੰ ਮੈਂ ਅੱਗ ਦੇ ਵਿੱਚ ਪਕਾਇਆ ਤੇ ਜਿਸ ਵੇਲੇ ਉਹਦੇ ਤੇ ਕੋਈ ਅੰਗੂਠਾ ਮਾਰੇ ਤੇ ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ਖਨ ਖਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ। फिर कमाल अल्लाह फरमाया वइज़ क़ाल रब्बुका लिल मलाइका इन्नी खालिकुन बशरन मिन सलसालिम मिन हमाइम मसनून। याद कर उस वक्त नूं ऐ मुहम्मद जिस वेले तेरे रब ने फरिश्तियां नूं आख्या कि मैं इन्नी खालिकुन बशरा, उठाई लफ्ज आ गया वापस, मैं एक नुक्ते दा मुकर्रर हूं, उठाऊं इथाई मैं वापस आना। अल्लाह ने फरमाया मैं एक जिल्द आला वजूद बनाइंदा पिया, एक बशर बनाइंदा पिया, मिन सलसालिम मिन हमाइम मसनून, एक ऐसे गहरे रंग दे किचड़ चू जिहदे चू हवाड़ आउंदी है। तुसी किचड़ रख दिओ ना, बारिश होई होवे ताज़ा ते किचड़ चू कोई स्मैल नहीं आउंदी, लेकिन जिस वेले ओहदे बैक्टीरिया भी चला जावे ਉਹਦੇ ਫਰਮੈਂਟੇਸ਼ਨ ਸਟਾਰਟ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। ਫਰਮੈਂਟੇਸ਼ਨ ਦੀ ਆਪਣੀ ਸਮੈਲ ਹੈ। ਜਿਹੜੇ ਲੋਕ ਸ਼ਰਾਬ ਬਣਾਉਂਦੇ ਨੇ ਨਾ, ਉਹ ਅੰਗੂਰ ਲੈਂਦੇ ਨੇ, ਉਹਨੂੰ ਵਾਈਨ ਪ੍ਰੈਸ ਕਰਾਉਂਦੇ ਨੇ, ਜਿਸ ਵੇਲੇ ਉਹ ਪ੍ਰੈਸ ਹੁੰਦਾ ਹੈ ਜੂਸ, ਤੇ ਉਹਨੂੰ ਮਿੱਟੀ ਦੇ ਵਿੱਚ ਦਬਾ ਦਿੰਦੇ ਨੇ, ਤੇ ਫਿਰ ਜਿਹੜੇ ਉਹਦੇ ਵਿੱਚ ਜਰਾਸੀਮ ਲੱਗ ਜਾਂਦੇ, ਬੈਕਟੀਰੀਆ ਲੱਗ ਜਾਂਦਾ ਹੈ, ਉਹਦੇ ਚ ਫਰਮੈਂਟੇਸ਼ਨ ਹੁੰਦੀ ਹੈ ਤੇ ਉਹਦੇ ਚੋਂ ਹਵਾੜ ਆਉਂਦੀ ਹੈ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਇਨਸਾਨ ਦੇ ਖਮੀਰ ਵਿੱਚ ਕਿਦਾਂ ਹੀ ਨਸ਼ਾ ਵੀ ਰੱਖਿਆ ਰੱਬ ਨੇ। मिन सलसालिम मिन हमाइम मसनून, एक हवाड़ जिंदे चू बदबू आउंदी पई आई, उस किचड़ नाल मैं इस इंसान नू बनाया। फइज़ा सवैतहू व नफख्तु फीहि मिन रूही फक़ऊ लहू साजिदीन, ते फिर जिस वेले मैं अपने हत्थां नाल ओनू संवार लवां, अल्लाह फरिश्तियां नू आंदा पिया ते मैं अपने विचों अपनी रूह दे विचों थोड़ा जिहा, ए मिन तसगीर दा है, मिन तबईज दा है, यानी बहुत वड्डी शै है, थोड़ी जी कड्डी होवे, मैं अपनी बड़ी लामहदूद रूह दे विच थोड़ी जी रूह जिस वेले फूंका, फकाऊ, काऊ है करो, फे आंदा तेजी वास्ते, फौरन लहू साजिदीन, ओंदे वास्ते तुसी सजदा करना है। अच्छा, फसजदल मलाइका कुल्लुहुम अजमाउन, तमाम दे तमाम फरिश्तियां ने उस बशर नू सजदा किता, इल्ला इबलीस, मां सिवाय इबलीस दे, अबा, उसने इनकार कर दिता, आई यकून मा अस्साजिदीन, कि वो ना होया
انہاں دے نال جڑے سجدہ کرندے پے ہیں. قال یا ابلیس، اللہ نے فرمایا اے ابلیس، ما لکا اللہ تکون مع الساجدین، تینوں کی بنیا تو سجدہ کرن والےاں دی جماعت چھڈ کے کلا منہ دے چا کے کیوں ٹر پیا؟ تو انہاں دے نال مل کے سجدہ کیوں نہیں کیتا؟ ہن توجہ نال سنیا، کالا لم اکن لبشرن، اے پروردگار میں کیویں، کالا لم اکن لاسجد لبشرن، میں ایک جلد والے نو سجدہ کیویں کراں، خلقہ، جس نو خلقتا ہو، جس نے تو بنایا ہے، من سلسالم من حمائم مسنون، ایک ایسے کچڑ تو جن دے وچوں ہوا اڑمدی پئی. اللہ آندا پیا بدبودار کچڑ وچوں بنیندا پیا سجدہ کرو. آندا پیا کیونکہ تو بدبودار کچڑ وچوں بنایا ہے سجدہ بندا ہی نہیں ہے. اللہ آندا ہے بشر ہے سجدہ کر، آندا ہے کیونکہ بشر ہے میں سجدہ نہیں کرے دا. قال فخرج منها فانك رجیم، اللہ نے فرمایا ایتھوں نکل جا، تو کڈے ہویاں دے وچوں ہے، دھکے مار مار کے کڈے ہویاں دے وچوں ہے. وَإِنَّ عَلَيْكَ اللَّعْنَةَ إِلَى يَوْمِ الدِّينِ، تے قیامت دے دن تک تیرے تے لعنت ہے. قال رب فانظرنی، آکھن لگا پروردگار تھوڑی جی چھٹی تے دے، یوم یبعثون، جس دن تو دوبارہ انو تے ان دی اولاد نو جیواونا ہے نا قبریں چوں کڈ کے، اس دن تائیں ذرا چھٹی تے دے. اچھا اللہ فرمایا قال فإنك من المنذرین، اللہ نے فرمایا جا تینوں چھٹی دے دیتی. الی یوم الوقت المعلوم، تے ایک خاص مدت تک تینوں چھٹی آئی. قالا، آکھن لگا رب بما اغویتنی، اے پروردگار جویں تو مینوں گمراہ کیتا ہے نا اج بشر بنا کے تے پھر سجدے دا حکم دے کے تو گمراہ کرتا، سجدہ صرف تینوں واجب ہے، میں تے تیری توحید بچائیندا ودا. فبما اغویتنی، اے گمراہ تو مینوں کیتا ہے، میں ہن کی کرے سا، لَأُزَيِّنَنَّ لَهُمْ فِي الْأَرْضِ وَلَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ، میں پوری دنیا نو ایک دلہن طرح سجا دے سا. انہاں نو لگسی مینوں اے نہ لبھیا تا میں گیا، مینوں اے نہ لبھیا میں گیا، اے بھی قیمتی ہے، اے بھی قیمتی ہے. پروردگار مٹی دے وچوں تمہیں تو اینو بنایا ہے نا، مٹی دے وچوں ایسی چیزاں بنائی ساں تے انہاں دی نظراں دے وچ انج سجائی ساں جویں میں اج گمراہ ہویا اے سارے گمراہ ہو سن، الا عبادک منہم المخلصین، ہاں لیکن انہاں دے وچوں بھی تیرے کچھ مخلص ہو سن جنہاں تے میرا وس نہیں چلنا، میں مٹی نال انہاں نوں دھوکا نہیں دے سکنا. قال ھذا صراط علی مستقیم، اللہ نے فرمایا یہ سیدھی راہ ہے جیڑی میرے تک آمدی ہے. ان عبادی لیس لک علیہم سلطان، ان آدم دی اولاد وچ میرے بندے ہو سن جنہاں تے تیرا وس نہیں چلنا. الا من اتبعک من الغاوین، ہاں جڑے پہلے ہی تھوڑے ہوئے ہو سن او تیرے پیچھے ٹر پون سن، مخلص جڑے انہاں کوئی نہیں ٹرنا تیرے پیچھے. ہن اس آیتاں دے وچ سانو کی نظر آندا پیا؟ دو حقائق سامنے آندے پے. انسان بشر ہے تے اس بشر دے وچ اللہ دی روح ہے، قرآن ہے. کوئی عالم، کوئی پیر، کوئی صوفی، کوئی ولی بھج نہیں سکتا. تسی ہر شے تو بھج سکدے ہو، قرآن تو نہیں بھج سکتے. یعنی انسان دے وچ ایک بشر ہے، جن کا جسم ہے، ان دے اوتے جلد ہے تے ایک روح ہے. ہن جسم ہے مادے نال بنے ہویا، روح ہے غیر مادی. یعنی انسان دی حقیقت ایک پاسوں جسمانی ہے، دوسرے پاسوں روحانی ہے. ایک انسان دا وجود ظاہری ہے، ایک انسان دا وجود باطنی ہے. یہ سب قرآن تو ہی آپ لیندے پے ہیں نا. انہاں دو دے ملن نال اے روح تے جسم جس ویلے ملدے ہیں تے ایک تیسری چیز پیدا ہوندی ہے، جنوں آندے نفس. اج نا قرآن تو ذرا فلسفہ تخلیق فی القرآن لئی جاؤ. اسی کی آئے، روح آئی، روح کتھوں آمدی ہے؟ تنزل الملائکہ والروح، روح آمدی آسمان تو. اے جسم مٹی تو بنتا ہے، مٹی کتھوں آمدی ہے؟ زمین تو. یعنی زمین تے آسمان دا جس ویلے ملاپ ہوندا ہے نا،
تے جڑی شے بندی ہے اونوں انسان آندا ہے۔ ذرا اپنے اتنے بھی توجہ کرو، میں کہنا جنوں معرفت نفس کوئی نہیں نا اونوں پتہ ہی نہیں میں قیمتی کیڈا۔ روح آسماناں تو آمدی پئی ہے، مٹی زمین تو آمدی پئی ہے، تے انہاں دے جس ویلے ملدے ہیں تے ایک تیسری چیز پیدا ہوندی ہے جنوں آندے نفس۔ ہن انسان دے تین حقیقتاں ہو گئیاں وجود دیاں، روح، جسم، نفس، یہ نہیں ہے نا؟ اتنی یہ قرآن نے بیان کیتے ہیں۔ انہاں تریاں دی اپنی اپنی دنیا ہے، یہ ترے بالکل ایک دوے کول مختلف حقائق ہے۔ نفس ہور شے دا نہ ہے، روح ہور شے دا نہ ہے، تے جسم ہور شے دا نہ ہے۔ انہاں دے اپنے مطالبے ہیں، انہاں دے اپنے لوازمات ہیں، انہاں دی اپنی دنیاواں ہیں، انہاں دے اپنے احوال ہیں۔ جس ویلے اسی بشر آنے ہیں نا، بشریت انسان دا کل نہیں، انسان دا جز ہے۔ ہر انسان بشر ہے، پر خالی بشر آکھن نال اس انسان دی پوری تعریف نہیں ہو جاتی۔ اندے وچ نفس بھی ہے، اندے وچ روح بھی ہے، تے جنوں یہ ہوے کہ میں صرف بشر آکھنا ہے تے او ہوتا ابلیس لعنت اللہ علیہ، اون دی سنت تے عمل کریندا پیا۔ ہو سکے میں اس بشر نو کیوں سجدہ کرا، کیونکہ انہوں سوائے بشر دے کوئی نظر ہی نہیں آندا پیا۔ ایویں ہے نا؟ ہن جیڑا لفظ اسی انسان استعمال کرنے ہیں کل، قرآن دے مطابق اس انسان دے کل وجود دے وچ تین چیزاں ہیں، روح ہے، جسم ہے تے نفس ہے۔ لیکن ایڈے بڑے بڑے دانشور، ایڈے بڑے بڑے فلسفی، انہاں نوں یہ چھوٹی جی گل سمجھ کیوں نہیں آندی؟ سانوں یہ گل کیوں سمجھ نہیں آندی؟ میں بھی جس ویلے شیشے چ اپنے آپ نو ویکھنا نا تے مینوں لگدا ہے بس اے جسم ہی بس میں ہے، نہ مینوں روح نظر آندی اون دے وچ، نہ مینوں نفس نظر آندا ہے۔ ان دی وجہ کی ہے؟ ان دی وجہ ہے کہ جڑا لفظ انسان ہے نا، عربی دے وچ ناسیہ تو لفظ آندا ہے، نی نون سین یہ ناسیہ۔ تو لغت چاہو نا تے اون دے وچ لکھیا ہوا ہے کہ ما سمی الانسان الانسان الا لنسیانہ، انسان نو انسان آندے ہی اس پر ہون کے بھول جاندا ہے۔ بھولنا ساڈے تے بھولدا کیوں ہے انسان؟ چلو دویاں نو تا بھول جاواں تے خیر ہے، اپنے آپ نو کیوں بھول جانا؟ اپنی حقیقت مینوں سمجھ کیوں نہیں آندی؟ اون دا جواب بھی قرآن نے دیتا ہے۔ اللہ فرمائندا ہے قرآن دے وچ ولا تکونوا کالذین نسوا اللہ، انہاں لوگاں طرح نہ ہو جوے جڑے اپنے اللہ نو بھول گئے، فانساہم انفسہم۔ عام طور تے اسی اے رب دا خطاب ہے، یہ بڑا فرق ہے، مخلوقیں دی گلاں نہیں کریندی۔ میں آکھاں انہاں نو اچھا تسی مینوں بھول گئے ہے نا، میں ہن تانوں بھول جاساں، اللہ آندا نہیں نہیں نہیں، لا تکونوا کالذین نسوا اللہ، انہاں لوگاں دے وچوں نہ ہوویں جڑے اللہ نو بھول گئے، فانساہم انفسہم، اسی اپنے نفس انہاں تے گم کر دتے، انہاں نو اپنی ہی خبر نہ رہی، انہاں نو اپنی ہی حقیقت دا پتہ نہ لگیا۔ یعنی آکھنا تے یہ چاہیے جیڑا مینوں بھولے میں انہوں بھول جاسا، اللہ آندا نہیں، جیڑا مینوں بھول سی میں انہوں اپنا آپ بھلا دیسا۔ لطافت قرآن دی، دقائق ہیں قرآن دے، یعنی تین حقیقتاں تو اے انسان جنوں اسی آنے ان دے کل دی تین حقیقتیں، جسم ہے، روح ہے تے نفس ہے۔ تے بشر جس طرح اسی کسے نو تحفہ دیونا ہوئے نا، اے میں کدی جانا تے نظرانے دین دین، اے ملاداں والے تے مجلساں والے او کی کریں دین ایویں نہیں پیسے پتیں دے، او لفافہ لیں دین، لفافے دے وچ پیسے پیندے پھر کی اے نظرانہ تہاڈا۔ ایویں ہوندا ہے نا، کسے نو تحفہ دیونا ہوے رنگین کاغذ لینے ہو، ریپر لینے سونے سونے، انہاں دے وچ اسی اس تحفے نو لپیٹ کے اپنے محبوب نو یا اپنے بچے نو یا اپنی بیوی نو دینے ہیں۔ ایویں ہی بشر او ریپر ہے جن دے وچ لپیٹ کے اللہ نے انسان نو اس دنیا وچ بھیجا۔ بشر لفظ دا میں کوشش کردا میں کسے درجے سے اسی قرآن دے اس لفظ دا حق ادا کریں، یعنی جس ویلے ریپر کھلدا ہے میں اپنے آپ نو صرف بشر نہیں سمجھدا کہ اپنے اندر جھاتی مرنا، پھر مینوں دو ہور چیزاں بھی نظر آندیاں اپنے وچ، ایک نفس تے ایک روح۔ تے بشر جیڑا ہے نا، اینو اگر مثال دیو نا تے محراباں نہیں ہوندیاں مسجداں دے وچ، ہن تے خیر لائٹاں آ گئی ہیں،
پہلے زمانے دے وچ دیوار ہوندی ہے نا، دیوار دے وچ محراب بنیندے ہیں، او محراب دے وچ کوئی چراغ رکھیندے ہیں جو بلیندے ہیں تے دوروں لوگاں نوں پتہ لگدا ہے کہ اے گھر ہے، کیونکہ لائٹ تو ہوندی نہ ہی، بجلی نہ ہی ہوندی۔ اے بشر دی مثال، اے جل دی مثال ایک محراب دی ہے، ایک چراغ دان ہے، ایک پیکر ہے جن دے وچ رب نے اپنی روح پھونکی ہے۔ وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي، اللہ نے اپنی روح دا پھونک مار کے اس زندگی دے چراغ نو روشن کر دیتا۔ ہن اللہ ہے نور، اللہ نور السماوات والارض، تے نور دی پھونک کی ہو سی؟ نور ہی ہو سی نا۔ ہائے ہائے ہائے، اتنے پتہ لگتا ہے قرآن کیڈی بڑی کتاب ہے تے مسلمانوں نے کیڈی بے وفائی کیتی ہے قرآن دے نال۔ اللہ نے مینوں تین تو بنائیدا پیاں، کچڑ تو، کچڑ دے وچ کیڑی دو چیزاں ہوندیاں، پانی تے مٹی۔ روشنی تے پانی دا کی تعلق ہے؟ لائٹ مارو نا پانی دی آر پار ہو جاندی ہے، مٹی دی دیوار بنا دو جتنی مرضی لائٹ مار لو وہ روک لیندی ہے۔ اللہ آندا ہے میں پانی لیا ہے، اگر میں خالی اینو مٹی تو بناواں تے میرا نور ایندے وچ نہ وڑے آ، تے اگر خالی پانی تو بناواں تے نور آر پار ہو جاوے، مینوں کچڑ تو بنائیدا پیا۔ ہائے ہائے ہائے، تاکہ نفوذ بھی ہوئے میرے نور دا تے مٹی اونوں روک بھی لوے۔ یعنی اللہ نے پھوک مار کے اس جسم دے وچ اپنی صفتاں دا چراغ بال دیتا، روشن جس ویلے کر لیا تا فرمایا فقعوا لہ ساجدین، ہن اینوں سجدہ کرو، این وچ میرا نور آ گیا۔ اگر اس تو پہلے اللہ حکم دیندا فرشتیاں نو سجدے دا تے شرک آئی، سجدہ اللہ تو سوا کسے نو ہو ہی نہیں سکدا۔ ہن کیونکہ اللہ دا نور دے وچ ٹھہر گیا آدم دے وچ، فقعوا لہ ساجدین، جس ویلے میں پھونک مارا ہن اس قابل ہو گیا ہے کہ اینو سجدہ کیتا جاوے۔ یعنی بش انسان او جلد ہے، او بشر ہے جس نے اپنے اندر نفس رحمان نو، روح رحمان نو سنبھالیا ہوئے ہے۔ اللہ نور السماوات والارض، اللہ فرمیدا ہے میں آسمان تے زمین دا نور ہاں۔ مثل نور ہی کمشکات فیہا مصباح، المصباح فی زجاجہ، تے میرے نور دی مثال انج ہے کہ جی میں ایک محراب ہے، تے محراب دے وچ ایک چراغ ہے، تے اس چراغ دے ارد گرد شیشہ ہے۔ الزجاجہ تو کانہا کوکب دری، جو شیشہ اتنا چمکدار تے اتنا صاف ہے جی میں چمکدا ہویا تارا ہے۔ ہاں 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 ہاں، یوقدو من شجرۃ مبارکۃ زیتونۃ لا شرقیۃ ولا غربیۃ، اس چراغ دے وچ اللہ آندا ہے میں تیل پایا ہے ایک ایسے زیتون دے درخت دا جیڑا نہ مشرقی ہے نہ مغربی ہے، تے اے ہے کی یقاد زیتھا، تے تیل میں ایسا بھریا ہے یودیعو ولم تمسسہ نار، کہ حالی ماچس دی تیلی اگاں نہیں جاندی، اے اگاں جا کے اگ لوا لیندا اپنے آپ۔ یعنی جس میں روح پھونکنا نا، اے اللہ تعالیٰ اپنی مثال نہیں دیندا پیا، اس دی مثال دیندا پیا جن وچ اپنی روح پھونکی تو۔ اگر تسی انہوں مزید سمجھنا ہے، کدی ایکس رے ویکھے، ایکس رے کدی ویکھے نے؟ ایکس رے دے وچ تہاڈی پسلیاں بالکل محراب دی شکل دی ہوندی، تے اون دے پچھوں اگر تسی سی ٹی سکین کراؤ تو اس محراب دے پچھوں دل ہوندا ہے، تے اس دل دے وچ جڑا نور اللہ نے پایا ہے نا، نور علی نور، اللہ دے نور دے اتے میں نور پا دیتا۔ یہد اللہ لنور ہی من یشاء، جس نو چاواں اپنے نور دے نال گلاں سمجھا دیواں، ہدایت دے دیواں۔ ہن جسم ہے فیضا سبیتہ، اللہ دے ہتھاں دا تراشیا ہویا، اے میرا جسم لئی ودے ہو نا، اللہ آندا ہے میں اپنے ہتھاں نال بنایا ہے، تے احسن تقویم ہے، کہ روح جیڑی ہے ان دے وچ اے خود رب دی پھوکی ہوئی ہے، تے انہاں دوواں دے ملن نال جیڑی تیسری چیز بندی پئی ہے اونوں آندے نے نفس، تے نفس دا کام ہے ہنے اے پڑھ دے پے ہیں لقد خلقنا الانسان فی احسن تقویم ثم رددناہ اسفل سافلین، رینج ویکھو نفس دی،
اللہ فرمائندا ہے اسی انسان نو بنایا احسن تقویم. تقویم آندے کاما یقومو تو ہے اندازہ. اللہ آندا ہے تسی جس ویلے مکان بنی دو اندازہ لیندے ہو کتنی سیمنٹ لگ سی, کتنی بوریاں لگ سن, کتنا سریا ہوتی, نقشہ کی ہو جا ہوتی, تسی بھی اندازے لیندے ہو. اللہ آندا ہے میں بھی اندازے لینا ہے تے میں اپنے اندازیاں نو جس ویلے منزل حسن تے لے گیا نا پھر میں انسان نو بنایا. لقد خلقنا الانسان فی احسن تقویم ثم رددناہ اسفل سافلین. تے پھر انہوں اتنا ڈھایا کہ جانور ان کو افضل ہو گئے. اللہ اکبر. الا الذین آمنوا وعملوا الصالحات فلہم اجر غیر ممنون. ہاں جنہاں نے ایمان رکھیا نیک عمل کیتے انہاں واسطے کدی نہیں ختم نہ ہون والا اجر اسی دسائیں. یعنی رینج ویکھو انسان دی, ایک پاسے آسن تقویم ہے, ایک پاسے اسفل سافلین ہے, زمین تو بھی ہٹ ہے, ایک پاسے اتنا بلند ہے کہ فرشتے سجدہ کریندے پہ. اے ہے سواہا. اللہ 11 قسماں چاہیے قرآن سب زیادہ قسماں اللہ ہی تھائیں چاہیے. والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها والليل اذا يغشاها والسماء وما بناها والارض وما طحاها ونفس وما سواها فالهمها فجورها تقواها قد افلح من زکاها وقد خاب من دساها. 11 قسماں چاہ کے اللہ آندا ہے مینوں قسم ہے اس نفس دی کیا برابر ہے چاہے آسان تقویم بن جاوے چاہے اسفل سافلین بن جاوے تے نفس او میدان جنگ ہے جتھے ہر لمحے مارکہ حق و باطل برپا ہے. ہر ایک دے وچ ہے. حل اللہ نے پورا قرآن دے وچ نہ جسم نال گل کیتی ہے نہ روح نال, نفس نال گل کیتی. قبر دے وچ نہ روح کول سوال ہے نہ جسم کول, نفس کول سوال ہے. حشر دے دن اللہ نہ روح کول پوچھنا ہے کی کر کے آئی ہیں نہ جسم کول پوچھنا ہے, نفس کول سوال ہے. یعنی اگر میں اپنی زندگی فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا, اگر میں تقوی تے گزار دیتی تو میں اپنے آپ نو بچا لیا. اگر فجور مرضی میری ہے, اس نفس نو اللہ نے اختیار دیتا ہے. هل اتى على الانسان حين من الدهر لم يكن شيئا مذكورا, اے سورہ انسان دی پہلی آیت ہے. هل اتى على الانسان حين من الدهر, کیا لامحدود زمانے دے وچوں ایک لمحہ انسان تے ایسا نہیں گزریا لم یکن شیئا مذکورا جس ویلے کوئی شے نہ آئی کہ اوندا ذکر ہوے. انا خلقنا الانسان من نطفة امشاج نبتلی فجعلناه سمیعا بصیرا. کیا کمال دی آیت ہے. انا خلقنا الانسان من نطفة امشاج, اسی دو رنگاں دی بوندا لیاں, ماں دے وچ ایک رنگ دی پیو دے وچ ایک رنگ دی, چٹا تے پیلا رنگ جویں زردی انڈے دے وچ ملدا ہے نا ایویں اسی ملایا نبتلی ہی. ایندے دو مطلب ہے. اسی اونوں پلٹیا, عورت ہوے نا جڑی تنور دے وچ روٹیاں لیندی پئی ہے, ایک پاسے لیندی ہے روٹی پھر ہوندی ہے تھوڑی جی پک گئی اونوں پلٹا کے دوسرے پاسے لیندی ہے, اینوں عربی ابتلا آندا ہے, نبتلی آندا ہے. اللہ آندا ہے میں جویں ایک مائی تنور دے وچ روٹیاں لیندی ہے میں اینوں پکیندا رہیا ماں دے پیٹ وچ. انا خلقنا الانسان من نطفة امشاج نبتلی فجعلناه سمیعا بصیرا. پھر خالی یہ نہیں اسی اینو سنن والے کان دے دتے, اسی اینو ویکھن والی اکھاں دیتیاں. انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا, دوویں راواں دکھا دتیاں. چاہے تے شکر دے رستیاں تے ٹر پوے تے چاہے تے کفر دے رستیاں تے ٹر پوے, ایندے نفس دی مرضی. لیکن اگاں انا آتدنا للکافرین سلاسلا واغلالا وسعیرا. ٹھیک ہے جو کر کے آئے ہیں مرضی ہے تیری, اگر فسق و فجور تے ٹر پے ہیں تیرے ہتھاں دے وچ ہتکڑیاں لسائیں, تیرے گردن دے وچ توق ہو سن تے اگ دے وچ باربیکیو تو ہونا ہے. مرضی تیری ہے, مرضی تیری ہے کیڑے پاسے جامنا ہے. ان الابرار تے جڑے ابرار ہوئے جڑے خالص رہے ساڈے نال
یشربون من قاس کان مزاجھا کافورا، انہاں واسطے ایسے پیالے ہیں جنت دے وچ جنہاں دے وچ کافور دی مہک ملی ہوئی ہے، یعنی گنے ہوئے انہاں پیالیاں نو کافور دی خوشبو پا کے ہیں۔ ہن کی ہویا؟ جو فیصلے کرنے اسے نفس نے کرنے تے جویں جویں اے فیصلے فرق کریندا جاندا ہے نا، اوویں اوویں دی حالت تبدیل ہوندی جاندی۔ روح ہے امر لاہوتی، آسمانوں آئی ہوئی، جسم ہے اس مٹی تو بنیا ہویا، اے پانی اگ مٹی ہوا تو مل کے جسم بندا پیا، تے روح کیڑی شے ہے؟ وَيَسْأَلُونَكَ عَنِ الرُّوحِ قُلِ الرُّوحُ مِنْ أَمْرِ رَبِّي وَمَا أُوتِيتُم مِّنَ الْعِلْمِ إِلَّا قَلِيلًا۔ اے مصطفیٰ تیرے کول پوچھدے روح کی ہے، انہاں نو آکھ روح اللہ دا کام ہے، اللہ دا حکم ہے۔ وما اوتیتم من العلم الا قلیلا، تواڈے کول علم بڑا تھوڑا ہے، تانوں کدی بھی روح دی صحیح سمجھ نہیں آونی۔ ان دی وجہ یہ ہے کہ انسانی عقل کبھی بھی روح نو سمجھ نہیں سکتی۔ کیوں نہیں سمجھ سکتی؟ کیونکہ روح ایسے جہان تو آئی ہے جیڑا جہان نہ انسان نے ویکھے، نہ دے تجربے چ آیا، نہ مشاہدے دے وچ۔ تے عقل دا مسئلہ ہے جب تک اینو مشاہدہ نہ ہوے، اینو کسی چیز دی معرفت نہیں ہوندی۔ اس پر روح تانوں کدی بھی سمجھ نہیں آونی ہو کی ہے، کیونکہ یہ نفخ ہے، یہ پھوک کے پروردگار دی جیڑی مٹی نال بنے ہوئے جسماں دے وچ جان پیندی ہے۔ تے جس ویلے جان پے جاندی ہے نا، اونوں نفس آکھیا جاندا ہے۔ جس ویلے اللہ دی روح تے مٹی دا جسم ملدا ہے تے پہلا سا لیندا ہے، نفا سا، عربی وچ ہولا ہولا سا لمنوں۔ نفس وہ چیز ہے جیڑی سا لبے۔ یاد رکھو اس روح دے سوا اگر روح نہ ہوئے نا، اس جسم دی کوئی اوقات نہیں۔ تہاڈا اپنا والد ہے، تہاڈی اپنی ماں ہے، تہاڈا اپنا بھائی ہے، اج چلا گیا، پڑھیا انا للہ و انا الیہ راجعون، او یار سامنے پہ ہے، انہیں اس قابل نہیں انہوں اپنے گھر رکھی یا وہ نفور کیا۔ کیوں؟ کیونکہ جب تک امر ربی ہائی ان دی قیمت ہائی۔ جس ویلے امر ربی گیا یہ بالکل بے وقت ہو گیا۔ جب تک رب دا سا اس جسم میں نہ ہوئے، اس جسم دی کوئی قیمت کوئی نہیں۔ لیکن مسئلہ یہ ہے کہ یہ جسم ہر کسی نو ملے، اے نہیں کہ میری کو مٹی اللہ تعالیٰ نے کسی اور پاسوں لئیے تے تواڈی مٹی کدوں ہور لئیے تے کافراں دی مٹی کدوں ہور، نہ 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 نہ، ہر انسان مٹیریل وائز ہکو ہے، ہکو کنسٹرکشن تے ہر ایک نو روح ملی ہے۔ اے بھی نہیں کہ اللہ کدائیں 4 ماشے پائیے، انصاف ہے نا، تے کدائیں 10 کلو پاتی، نہ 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 نہ، روح بھی تواڈے میرے کافراں دے وچ، مومناں دے وچ، فاسقاں دے وچ، ولیاں دے وچ، ابو جہل دے وچ، مصطفیٰ دے وچ، ہکو جئی روح، ہکو جئی مٹی۔ تے اگر ساریاں کولی روح بھی رب دی ہے تے جسم بھی اسے مٹی نال بنیا، پھر سارے دی قیمت ہی کو ہونی چاہیے؟ نہیں، قیمت لوامنی ہے اس وجود دی نفس نے۔ یاد رکھو اس نفس نے اس وجود دی قیمت لوامنی ہے۔ جویں جویں فیصلہ کریندا ہے، یا یہ نفس امارہ ہو جاندا ہے، یا لوامہ ہو جاندا ہے، یا مطمئنہ ہو جاندا ہے، یا راضیہ ہو جاندا ہے، یا مرضیہ ہو جاندا ہے۔ مختلف سٹیجز ہیں قرآن دیاں اس نفس دیاں۔ حضرت یوسف علیہ السلام سورہ یوسف دے وچ فرماندے ہیں وما ابریو نفسی، میں نہیں آندا کہ نفس جڑا ہے وہ بے عیب ہے، ہر خطا تو پاک ہے، نہ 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 نہ، ان النفس الامارۃ بالسوء، اے نفس جس ویلے امارہ دا حکم کرن والا، جس ویلے نفس تواڈے اوتے چڑھ جاندا ہے نا، پھر یہ حاکم ہو جاندا ہے۔ فرمائندے ہیں حضرت یوسف کہ جس ویلے امارہ بن جاندا ہے نا، بندہ اس نفس دی گلاں سننی شروع کر دیندا ہے، اپنی روح نو بھول جاندا ہے، جسم تے نفس دے پیچھے ٹر پندا ہے، پھر تو سوائے گناہ دے کول کچھ کرویندا ہی نہیں۔ پھر جس ویلے گناہ کر لیندا ہے نا، کچھ نفس ہوندے جنہوں ندامت ہوندی، اللہ نو وہ بڑے پیارے لگدے ہیں، ولا اقسم بالنفس اللوامہ، اے جڑا نفس میرے بندے نو لڑدا پیا، تو اے کیوں کیتا، تو اے کیوں کیتا، اللہ نے مینوں قسم نہیں دی۔ ہائے ہائے، گناہگار دا نفس جیڑا اونوں تنبیہ کریندا پیا تو غلط کر لیا، اللہ فرماتا ہے ولا اقسم بالنفس اللوامہ، میں کیوں نہ قسم کھاواں اس لڑدے ہوئے نفس دی، ایحسب الانسان
الن نجمعو عظاما، بندہ کی سمجھدا ہے کہ اگر وہ قبر چلے جاسی ہوں دی ہڈیاں بکھر جاسی ہوں دی ہڈیاں کٹی نہیں کر سکتے. بلا قادرین علی ان نسویا بنانا، اسی تا اس دے اوتے بھی قادر ہیں کہ اے جڑا انگوٹھے دے اوتے تے انگلیاں دے اوتے فنگر پرنٹ بنائے ہیں اے بھی بالکل اوویں دوبارہ بنا دے. میری شخصیت ہے نادرا دے وچ جاؤ نا، اس ویلے 8 ارب بندہ ہے، 8 ارب بندے دا اے 2 انچ دی پینٹنگ رب نو لبھی. کیا مصور ہے؟ هو الذی یصور فی الارحام کیف یشاء، وہ ہے جڑا قلم لے کے تہاڈی ماما دے پیٹ وچ جاندا تے تہاڈی شکلاں بنائیندا. اے 2 انچ دی پینٹنگ رب نے ایسی قلم ہلائی ہے، 8 ارب واری بنائی ہے، 8 ارب واری فرق ہے. اللہ دا تانوں بھول لے کہ تہاڈی ہڈیاں کٹھیاں نہ ہو سن، میں تے جڑے پورے تہاڈے بنائے ہیں نا اے بھی اوویں دوبارہ بنائی ساں. اللہ اکبر اللہ اکبر. تے پھر نفس امارہ تو نفس لوامہ، تے پھر یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. پھر وہ بھی نفس ہے کہ اللہ فرمائندا ہے کہ میں آواز دینا اے مطمئن نفس، اے اپنے رب دے نال اطمینان کرن والے نفس، پلٹ اپنے رب کو، ارجعی الی ربکی، اپنے رب دے پاسے پلٹ. اس حالت راضیتن کہ تو اپنے رب نال راضی ہے، مرضیتن تے تیرا رب تیرے نال راضی ہے. ہائے ہائے، اے ہے اصل نفس راضیہ مرضیہ، جیڑا رب نال راضی رہے تے جیڑا جندے نال رب راضی رہے. ہن انسان دا مسئلہ یہ ہے کہ روح جیڑی انسان دے وچ میں اینو پھد نہیں سکدا، اے جسم تا میری پکڑ وچ آ جاندا ہے، میں انہاں دے جسم نو تو پکڑ لئی ساں، شاہ صاحب دے روح نہیں پھدیمنی. کیوں؟ کیونکہ روح ہے غیر حصی، جسم ہے حصی. روح ہے مرئی غیر مرئی نظر نہیں آمدی، جسم ہے مرئی نظر آمدا ہے. روح ہے غیر مادی بغیر مٹیریل دے بنی ہے، جسم ہے مادی مٹیریل والی بنی ہوئی شے پھدی جاندی ہے، جیڑی مٹیریل ہی نہ ہوئے اونوں کی بندہ پھدے. ہن روح ہے عالم غیب دی شے تے جسم ہے عالم شہادہ دی شے، تے انہاں دوواں دے درمیان ہے نفس پھسیا ہویا جیڑا انہاں دوواں دی برزخ ہے. اے تانوں سورہ رحمان دی نویں تفسیر سنا دی، مرج البحرین یلتقیان. اللہ فرمائندا ہے کہ اسی دو دریا چھڈے دوویں جا کے مل جاندے، بینہما برزخ لا یبغیان، تے انہاں دے درمیان ایک برزخ رکھ دتی جیڑی اینو ایندے وچ نہیں آون دیندی تے اینو ایندے وچ نہیں آون دیندی. فبأي آلاء ربكما تكذبان، رب دی کیڑی کیڑی نشانیاں تانوں نظر نہ آسن. یخرج منهم اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان. تے اللہ فرمائندا انہاں دے وچوں اسی مرجان تے لولو اسی نہ جو موتی تے مونگے کڈھینے ہیں جنہاں نال زیور بن دین، قیمتی چیزاں کڈھینے ہیں. دو دریا درمیان وچ برزخ، او سجے نو کھبے نہیں جاون دیندی، کھبے نو سجے. اے نفس نہیں تو اور کی؟ روح نو جسم نہیں بنن دیندا، جسم نو روح نہیں بنن دیندا. تے اس ویلے جس ویلے اسی نفس دی گل کرنے آئے نا تے اشارہ ہوندا ہے انہاں فیصلیاں دے پاسے جو اے نفس کریندا. کیونکہ میں سائیکالوجی پڑھے ہوئے ہیں، نفسیات، جس لئے میں نا فلاں دا نفس ہی ہو جائے، میں ان دے جسم دے بارے گل نہیں کرندا پیا، ان دے روح دے بارے گل نہیں کرندا پیا. جیو جی زندگی دے وچ اس نے فیصلے کیتے نا، اے نفس مطمئنہ، نفس لوامہ، نفس امارہ، نفس راضیہ، نفس مرضیہ، نفس کاملہ، نفس اکملہ، ساری جیڑی قسم ہے یہ ساریاں قرآن دی قسم ہے. یہ سارے فیصلے ہیں نفس دے کہ میں کی کرنا ہے، اما شاکرن و اما کفورا، قد افلح من تزکا وقد خاب من دساہا. اے نفس دی برزخ ہے، جیڑے جیڑے فیصلے کرندے وہ جی دی حالت ہوندی ہے، کیونکہ روح ہے اللہ نور السماوات والارض، اللہ دے نور دے وچوں پھوکی ہو. قل الروح من امر ربی، اے روح رب دا حکم ہے، رب دا امر ہے. امر نور ہائی تے جیڑی پھوک رب نے ماری او بھی نور ہائی. اس پر ہوئے زندگی بھی نور ہے. اگر انو زندگی نو نور وچ گزاریا تا فلاں مل جس، تے اگر مٹی وچ گزار دیتا
قد خواب من دسا تے پھر مٹی وچ مل جاسی. ہن فیصلہ نفس نو دے دیتا کہ تو نور دی پیروی کرنی ہے یا مٹی دی پیروی کرنی ہے. ہائے ہائے سارے اتنے قیمتی آئے انسان. اللہ فرمائندا ہے میں انہاں نو اتنا میں اس بشر دے وچ اس ریپر دے وچ میں ایڈا قیمتی شے دنیا نو تحفے دتی ہے. تے اللہ فرمائندا ہے کہ ذالک بان اللہ لم یکو مغیرا نعمتا انعمها علی قوم. اللہ فرمائندا ہے جڑی اسی نعمتاں دے دینے ہیں نا قوماں نو اسی کدی بدلیندے نہیں ہیں, انہاں نو دتی رکھنے ہیں. کس ویلے تائیں؟ حتی یغیروا ما بانفسہم, ہاں جس ویلے اپنے اندر نفساں نو تبدیل کر لیندے نا, فیصلے چولاں والے کرنے شروع کر دیندے, اسی نعمتاں چاہ لیں. تو یاد رکھو جس ویلے اللہ نعمتاں چاہ لے پھر بھی اللہ چانس دیندا ہے, پھر بھی سانو موقع دیندا ہے کہ ہن بھی پلٹ. ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم, لیکن شرط ہے قرآن دی, اللہ آندا ہے میں کسے نو نہیں تبدیل کریندا جب تک جو دے نفس دے وچ اونوں تبدیل نہ کرے. میں تانوں آکھیا نا سارے قرآن دا خطاب نفس دے نال. اللہ آندا میں تینوں قیمتی بنایا ہے, لیکن تو غلط فیصلے کر کر کے جیڑی نعمتاں ہیں میری انہاں وچوں نکل گیا, ہن بھی تینوں موقع دیندا پیا اس نفس نو اوویں کر لا جویں میں کیتا ہے. دوبارہ تیری تقدیر بدل دیسا, دوبارہ تیرے وچ غوث الاعظم جما دیسا, دوبارہ تیرے وچ معین الدین چشتی اجمیری آ جاسی, دوبارہ تیرے وچ ابو حنیفہ آ جاسی, دوبارہ تیرے وچ امام بخاری آ جاسی, لیکن جو اندر نفس دے وچ ہے انہوں تبدیل تھا کرنا. بلکہ سانو تے حکم آئی کہ اسی دویاں دے نفس تبدیل کری, اسی تا اپنے آپ نو نہ پڑھیا, اپنے آپ نو تبدیل نہ کیتا. سانو تا حضور نے فرمایا آئی من راء منکم منکرن, تہاڈے جو اگر کوئی ویکھے نا کوئی فطرت دے خلاف جاندا پیا منکر, انہاں چیزاں نو آندے جیڑی فطرت پسند نہیں کرندی. چوری کرنا فطرت نو پسند کوئی, جھوٹ بولنا فطرت نو پسند کوئی, باویں مسلمان ہے غیر مسلم ہے, منکر ہر اس چیز نو آندے جڑا انسانی فطرت پسند نہ کرے, انکار کرے ہوندا. حضور نے فرمایا ہائی من راء منکم منکرن فلیغیرہ بیدیہ, اگر کوئی ویکھے نا کوئی فطرت دے خلاف جاندا پہ اپنے ہاتھ نال فلیغیرہ انہوں تبدیل کر دے, فإن لم یستطع فبلسانہ, کہ اگر ہمت نہ ہوے ہاتھ چلاون دی اپنی زبان بول کے انہوں تبدیل کرے. فإن لم یستطع, اگر اے بھی نہیں ہمت بول بھی نہیں سکدا فبقلبہ, کم از کم دل نہیں تو برا جانے. اج معاشرہ کتے کھلوتا ہے, پتہ ہے رشوت لبنا غلط ہے, پتہ ہے فراڈ دے نال ہتھیائی ہوئی دولت غلط ہے, دھی دا رشتہ لبنا ہے. اللہ تعالیٰ آندا پہ انہوں تبدیل کر دے, ہاتھ نال روک, زبان نال روک, دل دے نال دعاواں کر کے ان دی تقدیر بدل. کیونکہ اے جیڑی دنیا ہے نا یہ ایک اکھاڑا ہے جن دے دو خواہشاں لڑدیاں پئیاں آپس. ایک کہ اللہ دی خواہش کہ لوگ اے کرن, تے ایک ہے لوگاں دی خواہش کہ اللہ اے کرے. اے ساری لڑائی نے, اے کربلا ہے ساڈا اج دا. اللہ چاہتا ہے لوگ وہ کریں جو میں چاہنا, لوگ آندے ساڈی چاہت پوری ہوئے, بلکہ جڑے مذہبی لوگ بھی ہیں نا میرے جی ہو جائے نہ جی ہو جائے, اسی بھی عبادت کیوں کریں ہیں؟ یہ رب نے میری قسمت تنگی رکھی, عبادت کرنا رب نو آسا تبدیل کر. یعنی میں چاہنا اللہ وہ کرے جو میں چاہنا, مسلے تے بھی آ کے میں رب دی چاہت نو قبول نہیں کرنا پیا. مانا رب وہ کرے جو میں چاہنا, دعا کا مطلب ہی یہی ہے نا کہ میرے حالات چلتے پہ میں آنا رب نو نہیں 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 نہیں, یہ تو تیری چاہت ہے نا, مینوں تو وہ چاہیے جو میری چاہت ہے. لیکن اس کھیڈ نفس ہمیشہ مار کھاندا ہے, ہمیشہ مار کھاندا ہے. قال امیر المومنین علیہ الصلوۃ والسلام, علی علیہ الصلوۃ والسلام, حضرت علی ایک حدیث روایت کرتے ہیں, فرمیتے ہیں اوہ اللہ تعالیٰ نے وحی کی تھی اللہ داؤد, سیدنا داؤد علیہ السلام جو تھے اللہ نے وحی کی تھی, یا داؤد ترید و ارید, داؤد تو بھی کچھ چاہنا ہے تے میں اللہ بھی کچھ چاہنا. ذرا ویکھو اے جنگ ویکھو, ہائے ہائے ہائے,
तुरीद तू भी कुछ चाहना है, उरीद मैं भी कुछ चाहना, वला यकूनु इल्ला मा उरीद, पर होना हुआ ही जो मैं चाहना। दाऊद तू भी कुछ चाहना है, मैं भी कुछ चाहना, पर आखिर ते होना हुआ ही जो मैं चाहना। फ़इन अस्लमता लिमा उरीद, अगर तू अपने आप को झुका दिता जो मैं चाहना हाँ ते वो कर लिया, आता ही तुक मां तुरीद, ते तेन वो भी दे दे सा जो तू चाहना है। क्या कमाल दी हदीस है। अगर तू झुक गया जो मैं चाहा वो चाह लिया, तो जी तेरी चाहत आई ना मैं तेनू ख्वार नहीं करना, तेन वो भी दे दे सा। व इल्लम तुसल्लिम लिमा उरीद, ते अगर तू अपने आप को ना झुकाया मेरी चाहत दे अगू, अत अब तो का फी मा तुरीद, तो मैं तेनू थका दे सा, भजा भजा के वो ख्वाहिशां तेरे अंदर जेड़ियां पैदा हुई लभनियां भी तेनू कोई नहीं, ते कुत्ते तरह भजदा भी रहा। अत अब तुक मैं तेनू भजा भजा के थका दे सा, किस दे विच फी मा तुरीद वला यकूनु इल्ला मा उरीद, पर होना फिर हुआ ही जो मैं चाहता। ਹੁਣ ਤੁਮ ਅਰਬੀ ਪੜ੍ਹਿਆ, ਹੁਣ ਮੈਂ ਪੰਜਾਬੀ ਇੱਥੇ ਸੀ ਨਾਲ ਤਾਂ ਕਿ ਇਹਦਾ ਜਿਹੜਾ ਅਸਲ ਸੱਜ ਹੈ ਨਾ ਉਹ ਤੁਹਾਡੇ ਤੱਕ ਪਹੁੰਚੇ। दाऊद एक तेरी चाहत है, एक मेरी चाहत है, तू वो कर जो मेरी चाहत है, अगर तू वो किता जो मेरी चाहत है तेन वो भी दे देता जो तेरी चाहत है, अगर तू ना किता मैं थका दे सा उस दे विच जेड़ी तेरी चाहत है होना फिर होए जो मेरी चाहत है। ऐ सज है, टेंपो चलता पे भाई, अपनी ख्वाहिशां पूरी करावन वाले रब नूं बड़े लभदे, भावें वलियां दी शक्ल विच होवन, भावें मुफ्तियां दी शक्ल विच होवन, भावें पीरां दी शक्ल दे विच होवन, भावें मुसलमान होवन मोमिन होवन, हर एक वदा है कि अल्लाह मियां ऐ दे चा, औलाद दे चा, रोजी दे चा, कार दे चा, बीवी दे चा, बीवी आ गई तो अल्लाह मियां जान छुड़ा चाहे दे कोल, तेरे दुआ में अल्लाह मियां पुत्र दे चा, ते पुत्रों दे अल्लाह मियां चाला इनू या मैनू चाला या इनू चाला, ही नहीं है ना साडा सर्कल चाहत नहीं में चलता है ना, जेड़ा मंगने हैं फिर उसे कोई जान छुड़े नहीं। ये अब तो के ये थकदे पे हैं असी, लेकिन अल्लाह नू कोई हो जा भी चाहिए है जेड़ा पूछे अल्लाह तू की चाहना है। हर कोई अल्लाह नू दसे मैं की चाहना, अल्लाह दे कोई होवे हुसैन जिया जेड़ा पूछे तू की चाहना है। ऐ ही ने करबला मैं एडी लंबी बहस जेड़ी छेड़ी है ना तुहाडे सामने, इस बारू छेड़ी है कि तुहानू करबला समझ आवे। इमाम जाफर सादिक दा कलाम है ते कमाल दा कौल है। आप फरमाइंदे हैं कि कुल्लु यौमिन आशूरा, हर दिन दा मुहर्रम है, हर दिन, वो कुल्लु अर्दिन करबला, ते हर जमीन करबला है, क्योंकि ए कशमकश जारी है। अल्लाह दे कोई तो होवे पूछे मैं की चाहना, सारे मैनू दसन देन की चाहते हैं। सैयदना इमाम हुसैन हज ते गए, कितना बड़ा फरीज है, 8 जुलहज्जा हज छड़ के एक इहो जिहा काम करन जाऊए हुसैन, हुण दसो हज कोल भी बड़ी कई शय हो। मुसलमानों तो गौर करने की गल है ना, 2 दिन रह गए हज मुकम्मल हो जाती, नहीं छड़ दिता। हज अपनी जाते पर यार नु राजी करना अफजल है। ते हजूर दे सहाबा कराम सामने आ गए, बुजुर्ग हैं सारे, एवं लोग आंदे साहबी नहीं गए यार बुढ़े हैं चौदे, तारीख पढ़िए को 80 साल दे को 70 साल दे 61 हिजरी है। ते आ गए अब्दुल्ला इब्न जुबैर, अब्दुल्ला इब्न उमर, अब्दुल्ला इब्न अब्बास हज ते बदे आए, ते आ गए ते इमाम हुसैन दे को हाथ जोड़ के खलो, हुसैन ना जा, हुसैन ना जा, तेनू नहीं पता कूफियां दे दिल तेरे वास्ते जरूर धड़कदे, लेकिन डरू हैं, तलवारा उन्होंने तेरे वास्ते कोई चबीम नहीं, नहीं हुसैन ना जा, फरमाया नहीं जामना पौसे। अब्दुल्ला इब्न अब्बास नाल मुकालमा है, इमाम हुसैन का कमाल का मुकालमा है। इमाम हुसैन ने पूछा कि चाचा मैनू ए दसो कि मैं जेडे रस्ते ते टुरदा पिया वो हक है या शर।
کہ حق ہے اکھے میرے نانے دا تانوں تعلیم دتی آئی کہ جتھے حق لبے حق دے پاسے ٹرو بھاویں شر جامنا پوے تسی مینوں آندے ہو میں شر دی راہ اختیار کراں حق چھڈ کے یا تا آکھو حق نہیں فرمایا میں جاننا حق ہے لیکن تیری جان پیاری ہے بھتیجے مینوں لگدا ہے تو قتل ہو جاسے تے صرف تیرے قتل تے کم نہیں ہونا اے جڑی دھیاں لئی بدیں اے جڑی بہناں لئی بدیں اے جڑی بیویاں لئی بدیں اے جڑی صحابہ دی تیری بیویاں بدیاں او انہاں نو انہاں نے بازاراں وچ پھراونا ہے انہاں نے ہتھکڑیاں لا دیونیاں نے صرف تیری جان تک معاملہ نہیں راونا تیرے خاندان دی عزت کا سوال ہے حسین اس پر تینوں آندا پیا رک جا کیا جواب دیتا ایمان مطلب اے تیری میری پوری تقریر ہے 4 حرفاں دے وچ خلاصہ کیتا فرمایا گل تہاڈی ٹھیک ہے مینوں بھی پتہ ہے میں قتل ہو جاواں مینوں اے بھی پتہ ہے آل رسول دی عزت جیڑی ہے رلنی ہے بازاراں دے وچ ننگے سر فرمایا لیکن چاچا کی کراں فإن اللہ شاء ان یرانی قتیلا اور رب چاہندا ہے مینوں قتل ہوندا ہوئے کیا عجیب گل اور رب کیوں چاہندا ہے کہ میں قتل ہوواں تے او مینوں قتل ہون دا تماشا ویکھے وقت شاء ان یراہن سبایا کہ او چاہندا ہے کہ ویکھے کہ آل رسول دی دھیاں تے بہناں گلیاں دے وچ کیویں رلدیاں ہوئی او یہ چاہندا ہے حسین چاہندا ہے بچا لوے اپنے آپ نو بھی اپنی عزت نو بھی ہن دس چاچا رب دے چاون نو چاواں اوئے اوئے اے نفس مطمئنہ تو اتلی سٹیج اے نفس راضیہ ایندا انعام آمنا ہے نفس مرضیہ یعنی اس رب نال راضی ہونا ہے تو چاہنا ہے نا تیرے دین واسطے میں قتل ہو جاواں مینوں قبول ہے تو چاہنا ہے نا میری دھیاں بہناں بازاراں دے وچ رول جاویں تیرے دین واسطے کل میں تقریر کر کے اٹھیا بھئی کی وجہ ہے کہ اسلام دوبارہ چوی گیا حسین دے قتل تو بعد 1.5 گھنٹہ میں سمجھا کے آیا او باہر جدن چڑھ سی نیٹ تے پڑھ ایندا او اگلا پارٹ ایندا ہی ہو سی حالی میں تانوں اے سمجھاونا چاہنا کہ ہر بندہ چاہندا ہے کہ ان دی خواہش پوری ہوے رب لبدا بدا ہے حسین جی ہو جائے جڑے آندے رب دی خواہش پوری ہوے بھاویں اس خواہش تے میں قتل ہوونا تے بھاویں میری دھیاں بہناں رول جاویں اے چھوٹی گل ہے کیوں گئے ہیں امام محمد بن حنفیہ امام حسین دے بھائی اے حضرت علی دے بیٹے ہیں حضرت خولہ بنت جعفر بن قیس انہاں دی بیگم ہیں انہاں دے وچوں تے جس ویلے امام مدینہ چھوڑن لگے نا تو انہوں نے خط لکھیا ایک سارا تاریخ دی کتاب میں خط محفوظ ہے پتہ لگتا ہے کہ امام مدینہ کیوں چھڑیا مدینے تو بعد مکے دا حج کیوں چھڑیا ایک خلاصہ ہے 4 جملیاں دے کہ آپ فرمائندے ہیں جاء فی وصیت الامام الحسین عند خروجہ من المدینہ جس نے مدینہ تو نکل دے پے ہیں امام حسین کہ انہوں نے محمد بن حنفیہ دے نا خط لکھیا کہ فرمایا انی لم اخرج فرمایا کہ میں مدینے تو اس پر نہیں نکلدا پیا عاشرن ولا باترن میں سیر سپاٹے واسطے نہیں جاندا پیا تے نہ ہی میں کوئی حکومت حاصل کرن واسطے جاندا پیا نہ مینوں میری خواہش باترا ہوندی ہے میری خواہش نہ میری خواہش مینوں مدینے تو کڈھیندی پئی ہے تے نہ ہی کوئی سیر سپاٹے دا شوق ہے تے اس پر جاندا پیا ولا مفسدن ولا ظالمن نہ میں چاہنا امت دے وچ فساد ہوے نہ ہی میں چاہنا امت دے وچ کوئی ظلم ہوے اے 4 مین پوائنٹ دسن نہ مینوں سیر سپاٹے دا شوق ہے نہ میں حکومت چاہنا اس پر جڑے مولوی حضرات سمجھتے ہیں نا کہ امام دا خروج حکومت واسطے بے وقوف ہے انہوں تاریخ غور نال پڑھنی چاہیے نہ مینوں سیر سپاٹا چاہیے سیر و سیاحت چاہیے نہ مینوں حکومت چاہیے نہ میں فساد مچاونا چاہنا نہ میں ظلم کرنا چاہنا وانما خرجت لطلب الاصلاح فی امت جدی میں تے صرف اس پر جاندا پیا کہ میرے مصطفیٰ دی امت دے جڑے نفس بگڑ گئے نا انہاں نوں اے بھی نہیں پتہ چاونا کی ہے
میں تو انہاں دے نفساں دی اصلاح واسطے جاونا جاندا چاہنا. اریدو ان امر بالمعروف وانہا عن المنکر. میں تے اس پر جاونا چاہنا کہ فطرت دے اصولاں دے تحت میں لوگاں دے نفس جگاواں کہ او چنگی چیز نو پہچان لویں, بھڑی چیز نو پہچان لویں. واسیر بصیرت جدی. تے میں چاہنا کہ اپنے محبوب نانے دی زندگی دی سیرت تے لوگاں نو سبق دیواں کہ تساں زندگیاں گزارنیاں کیویں ہیں. یار ایسے نفس دا قتل جیڑا رب دی خواہش دے چاہندا ہے, ان دی خواہش پوری ہو جاوے میری خیر, میری جان جاوے. ایو جیا نفس تو کدوں نظر آندا ہے تاریخ دے وچ؟ ایک تے اے کہ رب نال اتنا رابطہ ہوے کہ پتہ ہوے رب کی چاہندا ہے, اے بھی بڑی قسمت دی گل ہے. تے پھر جس ویلے میرے دادا سائیں عبداللہ شاہ کسی نے آ گیا کہ پیر عبداللہ شاہ میں تیرے کو لایا ولایت لویں, انہاں کہ بھی ولی تو اللہ بنیندا, میں نہیں بنیندا, میرے کو کی لمنا ہے. اگر مینوں رستہ دس, انہاں کہ رستہ میں دس دے سا, پر رب دے نال یاری لاونا ایویں ہے جویں سڈے نال یاری لاونا. برداشت کر لئی سی. کہ فرمایا جس ویلے وہ مطالبے کریندا ہے نا تے کربلا تو ویٹا کھلوندا نہیں. اللہ دے بندیو, ولایت کوئی آسان کام ہے؟ ساڈے وچ تے ظرف ہی کوئی نہیں. فرمایا کیونکہ رب چاہندا ہے. لوگاں نو پتہ ہی کوئی نہیں کہ انہاں نے قتل کس نو کیتا ہے کربلا دے وچ. مینوں تے اس امت دا سب تو بڑا افسوس ہے ہوندا ہے انہاں نو پتہ ہی نہیں اس بشر دے اندر جیڑی روح ربانی پائی جاندی ہے, اس نے اپنے نفس نو اس روح دے ایسے تابع کیتا ہے کہ رب نال گلاں کریندا پیا, رب دسیندا پیا حسین میں اے چاہنا, میں اے چاہنا. اس ریپر نو اگر تو کھول کے کدی ویکھیا نا یزید, تے تینوں پتہ لگیا کیڈا قیمتی تحفہ ہے رب. آج لوگ جسٹیفیکیشن امویاں دی پیش کریندے ہیں, یہ یزید دا قصور کوئی نہیں. کوئی اللہ دے بندیاں کو خدا دا خوف کرو. اے ساڈے امام ابو حنیفہ جنہاں دی وجہ اسی حنفی ہیں, فقہ دے وچ اسی حنفی ہیں, انہاں دے دادا استاد ہیں حضرت ابراہیم نخعی. حضرت ابراہیم نخعی ابن حجر اسقلانی اپنی کتاب دے وچ انہاں دی ایک سٹیٹمنٹ نقل کرتے ہیں کہ حضرت ابراہیم نخعی رحمہ اللہ آپ فرمائندے ہیں کہ اگر کربلا دے وچ حسین دے قتل وچ میرا رائی دے دانے دے برابر بھی حصہ ہوندا. ذرا توجہ نال گل سنیں, اج دے عالماں نوں میں چنڈ ماروں ہاں. ابراہیم نخعی جیو جیا وڈا فقیہ ساڈے وچ اس ویلے دنیا وچ کوئی نہیں. آپ فرمائندے ہیں کہ اگر حسین دے قتل دے وچ میرا رائی دے دانے دے برابر جتنا بھی حصہ ہوندا, اتنا کہ میں اس میدان وچ کھلوتا سو تے میرے سامنے حسین قتل ہوندا پے تے میں روکیا نہ. میں خود نہیں قتل کیتا, لیکن میں کھلوتا سو تھے تے میں اپنی جان نہ دتی, حسین دی جان چلی گئی. فرمایا اگر میں قیامت تے جاواں نا تے رب مینوں معاف بھی کر دے تے آکھے ابراہیم جا جنت دے تے میں رب نو آکھاں میں نہیں جاندا تیری جنت. عجیب سٹیٹمنٹ ہے کہ میں نہیں جاندا تیری جنت. تے رب پوچھے کیوں؟ کہ جنت دے وچ جو میں وڑنا ہے تے دروازے تے مصطفیٰ ہونا ہے. تے جے مصطفیٰ پوچھیا ابراہیم میرا پتر کو ویندا پیا آئی کہ تو کھلوتا رہ گیا, تو میں تے ایو جی جنت کول تے کرے میں جاننا میں چھال مار دیواں. تے فرمایا جس میرے اندر جاساں تے سردار تے اوتے سیدہ شباب اہل الجنہ, جنت دے وچ سردار جڑے او حسن تے حسین ہیں, حسین قتل دے وچ شامل ہوواں تے اس جنت وچ وڑ جاواں, لعنت ہے میرے تے. یعنی ابراہیم نخعی دیکھو جس ویلے بڑا بندہ گل کریندا ہے نا وہ صدیاں دے ضمیر جھنجوڑ دیندا. اج کی ہوندا پیا اسلام دے وچ, اج لوگ اے اس منبر تو, اے منبر کیندا ہے؟ اے نا میرا ہے, اے منبر نہ غوث الاعظم دا ہے, میں سچ بولن والا بندہ. اے منبر یا علی دا ہے یا مصطفیٰ دا ہے. دو ہی بندے ہیں کائنات جنہاں نے آکھیا سلونی, جو پوچھنا ہے پوچھو. اے آکھنا سلونی سلونی قبل ان تفقدونی, پوچھو پوچھو
جو پوچھنا ہے میں آسمان دے رستے زمین دے رستیاں کو زیادہ جاننا. اللہ اکبر. یا مصطفیٰ آگ سکتا ہے تو یا علی آگ سکتا ہے. اللہ اکبر. ایک بڑا بڑا دعویٰ ہے کسی ولی کو ہی نہیں ہویا کہ جو مرضی پوچھنا ہے. کسی نبی نے بھی یہ دعویٰ نہیں کیتا. یا مصطفیٰ نے کیتا ہے یا ان دے مرید علی نے کیتا ہے. انہاں دا ممبر ہے تے اس ممبر والا مصطفیٰ آندا ہے حسین منی و انا من حسین. حسین میرے چوں ہے تے میں حسین چوں. یعنی جس نے حسین نو قتل کیتا حقیقتاً اس مینوں قتل کیتا. میں حیران ہاں اسلام دے عالم کول کہ انہاں دو بندیاں دے ممبر تے بیٹھ کے یزید دا دفاع کریں دے. حیران ہو جانا میں. امیاں دا دفاع. اللہ اکبر. تے کمال ممبر بھی حسین دے نانے دے تے اسے ممبر تو حسین دے قاتلاں دا دفاع. کیا ستم ظریفی ہے یار. کبھی سوچے ہی نہیں کیا ستم ظریفی ہے. تے کسے بھی نبی دی امت نے اے بے وفائی نہیں کیتی جو کربلا دے وچ. پوری انسانی تاریخ جا کے ویکھ کہ 60 سال 50 سال دے وچ 51 سال دے وچ اسے نبی دی اولاد نو قتل کر دے. کون؟ او لوگ جنہاں نو کوئی پوچھدا ہی نہ آئی. اچھا اے بھی ہن ساڈے تے علماء دی ایک علیحدہ طریقہ ہے. میں تے نہیں سمجھ آندا. تانوں پتہ ہے کتنی گھٹیا قوم آئی عرب. ابرہا آئی یمن دا گورنر رومیاں دا گورنر آئی تے اس نے خط لکھیا رومن بادشاہ نو کہ میں مکہ دے اوتے حملہ کرنا چاہنا. تے بادشاہ نے پوچھا مکہ کی بلاں دا نام ہے؟ اے تاریخ ہے. اس کہ جی ایتھے عرب دے وچ شہر ہے مکہ. اس کہا تیرا دماغ خراب ہے. میں رومن بادشاہ میں ویکھ کے حملہ کریں نا وہ ایڈے گھٹیا لوگوں نو میں فتح کراں میرا تو نہ ہی کوئی نہ لئی سی. اس ویلے اس آگے قبلہ اتنے انہیں ایک اللہ کا گھر بنایا ہوئے ہے تے چوکھی شرینی آمدی ہے. اس کہا اچھا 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 شرینی آمدی ہے. پھر ٹھیک ہے. یعنی کمال یہ ہے کہ رومن بادشاہ اپنی توہین سمجھدا ہے قریشیاں دے اوتے حملہ کرنا. تے کتھوں چایا مصطفیٰ نے اسفل سافلین تو احسن تقویم تے گئے. ایران بھی تے قبضہ تے مصر تے بھی قبضہ تے عراق تے بھی قبضہ تے شام تے بھی قبضہ. بیزنٹینین بھی تباہ ہو گئے رومینین بھی رومن بھی تباہ ہو گئے ایرانی بھی تباہ ہو گئے. تے انہاں دے ممبر تو بہ کے یزید صاحب تے مولویاں نے مل کے حسین دے قتل دا فتویٰ جاری کر دیتا. کوئی احسان فراموشی دی کوئی انتہا ہو سی. پھر صرف یہ نہیں صرف حسین دی یاد کتنے باری مٹائی. تانوں پتہ آج تک صحیح پتا کہ امام حسین دا سر مبارک شام وچ دفن ہے کوفے وچ دفن ہے کربلا وچ دفن ہے یا جنت البقیع وچ دفن ہے. پھر آیا 3 مہینے سر نو جسم کربلا وچ آئی سر پھرائندے رہے کہ نشانی نہ. جس ویلے ویکھیا کہ ایک قبیلے دی عورتاں نے قبر بنا دیتی ہے حسین دی فرات دا پانی چھڑ دیتا 3 فٹ پانی 4 مہینے چلدا رہا قبر حسین تے نشان مٹ گئے. اس تو بعد پھر کوئی من چلے ساڈے جی ہو جائے. انہوں نے 20-25 سال بعد دوبارہ مزار بنا دیتا. متوکل آ گیا. اس نے آگے کسی نے دسیا آ گیا حسین دے اتنے عرس لگیا پہ جاؤ سارے روزے ڈھاؤ انہیں 6-6 فٹ مٹی پاؤ تو تے فصلہ لا دیو. 40 سال فصلہ ہوندی ہیں. اللہ اکبر. کتنا مٹایا گیا اس مزار نو کتنا دبایا گیا ذکر حسین نو. لیکن اللہ آخیا نہیں لوگ تسی نہیں سمجھ سکتے تو میرا تے حسین دا سودا ہوئے ہوئے فذکرونی اذکرکم. اس نے میرے کو خواہش پوچھ کے اپنی جان دیتی ہے. ہن پوری دنیا دی جان جا سکتی ہے ذکر حسین تو میں کروائی صحیح کروائی سا.
کہ میں کل انہاں نوں دسنا پیا سو کہ ایک عجیب و غریب حسین دا ایک انفرادیت ہے پوری تاریخ انسانیت جی کسی اور انسان کوئی نہیں. وہ کی ہے؟ حسین نے کن واسطے جان دیتی ہے؟ اسلام واسطے نا. اسلام واسطے جان دیتی ہے نا. مسلمانوں نو پیار ہونا چاہیے حسین نال. کسی عیسائی دا تک بندا ہے کہ حسین دے اوتے کتاب لکھے؟ 300 دے اوتے کتاب ہے. عیسائی کتاباں حسین تے لکھدا پیا. یہودی ہے، کبالسٹ ہے، موسیٰ نو مندا ہے، کتاب حسین تے لکھدا پیا. ہندو ہے، رام نو منن والا، دیوان حسین تے لکھدا پیا. سکھ ہے، گرو نانک دا مرید ہے، شاعری حسین تے ہے. یار ہور چھڈو ایتھیسٹ اللہ نو بھی نہیں منتا، حسین تے کتاب لکھ ماری. کیوں؟ یہ فینومنا ہے کہ نہیں؟ کیوں بھی میڈیا دا بندہ ہے، کسی اور بندے دے بارے تو یہ دس سکتا ہے ہی نہیں فینومنا پوری دنیا چ کوئی. کہ ہر ایک نے تعریف لکھی ہے. برٹن رسل ہوے، جارج برنارڈ شاہ ہوے، اے تواڈے سکھاں دے گرو نانک ہوون. بھئی تواڈا کی مطلب ہے حسین نال؟ گرو نانک دے ایک مرید آئی تے اس زمان اس دے نا محرم آئی تے رومن دی آواز آئی تے گرو نانک کیا مرید نو کہ جا کے باہر ویکھ نا بھکشو نو کہ جا کے ویکھ لوگ روندے کیوں پین کو مردا نہیں گیا. او یا ہسن لگ گیا کی ہویا؟ او کہ یار او گرو 800 سال پہلے نا کوئی انہاں دا امام آئی حسین او مویا آئی قتل ہو گیا آئی اون دی یاد دے وچ روندے پے. یار دسو نا بھلا کیوں جے بے وقوف آدمی ہے. گرو نانک چپ کر گیا. اگلے دن گرو نانک انہوں بلایا اپنے چیلے نو تے آکھیا میرا حکم ہے اج رات اپنی ماں نال زنا کرنا. اس آکھیا کی میں ماں نال زنا کرنا؟ میں تیرا گرو ہاں، تینوں مننا پو سی. وہ شام تک تو تگیا شام نو تگیا کہ تو بھی مرد ہے تیری گرو اے گرو پونا بھی تیرا جاوے. ماں دے نال اے کام میں نہیں کر سکدا. او کہ کیوں آکھیا ہی؟ او کہ اندر کوئی ہے جیڑا رکیندا ہے باویں تو حکم دیندا پیا. او کہ جیڑا اندر بیٹھا ہے اسے نو حسین آ گئے. ہر ذہن میں ہے کچھ نہ کچھ تصور حق، ہر ایک ذہن میں ہے کچھ نہ کچھ تصور حق. ہم اسی تصور حق کو حسین کہتے ہیں. حسین ضمیر دی آواز ہے. اے لوگو تسی یہ ورڈ لٹریچر پڑھو کدی اپنے مدرسے جو نکل کے اے ڈڈو اپنے اے کھو دے ڈڈو دی بجائے سمندر دے ڈڈو بنو نا. کدی جاؤ تو حیران ہو سو ایک بندہ اللہ نو نہیں مندا، مصطفیٰ نو نہیں مندا، علی نو نہیں مندا، حسین تے کتاباں لکھدا پیا. او نیلسن منڈیلا 42 سال کے کتنے سال 47 سال جیل وچ رہے ہیں. کسی پوچھا 47 سال کیویں تگیا نے؟ اس آگے ایک بندے دا اسوا ویکھ کے نا آندا جس ویلے ہمت ٹوٹدی آئی نا کربلا دے وچ حسین کھڑا ہویا ویندا ہمت دوبارہ ود جاندی. اے لوگو اس بار کم از کم خدا دے واسطے اے حسین دے نانے دے ممبر نو بخش دیو. اپنا کوئی نواں ممبر بناؤ اون دے تے قصیدے پڑھو یزید دے. میں نہیں کسی دی کردار کشی کرتا کہ یزید کی ہو جائے مینوں صرف یہ پتہ ہے اس ممبر تے قاتلان حسین دا ڈیفنس نہیں بنتا. لو جی مینوں دیو اجازت موضوع حالی میرا مکمل نہیں ہویا لیکن میں کل کرنی ہیں 3 تقریراں. اور میں بس ہو گئی میری اور مینوں 1 گھنٹہ کتنے ٹائم ہو گیا. میں تانوں یہ کہہ دساں اے ہاں چلو میں ایتھے مینوں پتہ تانوں کچھ گا کے سننا چاہندے ہو سننا چاہندے ہو غم زدہ شاعری سننا چاہندے ہو امام حسین نہیں کوئی انہوں سنا دی بھی ہو رہا. چلو اے رو اس کا بلے شاہ دی سننی نے یا کسی اپنا کسی ہور دی سننی نے امام حسین تے کلام دسو بلے شاہ. لو جی ایا سبق ہے کہ نفس جیڑا ہے جب جس ویلے راضیہ ہوتا ہے تو پھر وہ حسین بنتا ہے. جس ویلے حسین بنتا ہے پھر رب ہوندے نال راضی ہوتا ہے تے پھر تو جتنے باری بھی ہوندا ذکر مٹے سے بار بار ابھردا ہو ذکر نہیں ختم ہونا یاد نہیں ختم ہونا. تے بلے شاہ حسین نے تو کچھ نہیں آکھیا رب دی رضا تے جان دے دیتی پر بلے شاہ نو گل چبھی
جویں ہے بلے شاہ تے رب نال متھا لیندا ہائے تے آندا ہے ہو رو عشقا مارے آئی ہو رو عشقا مارے آئی ہو رو عشقا مارے آئی کہو کس نو پار اتارے آئی رو آپے چاں امام بنایا پھر اس نال یزید لڑایا آپ چاں امام بنایا پھر اس نال یزید لڑایا چودی طبقیں شور مچایا آپ سر نیزے ہی چاڑے آئی رو عشقا مارے آئی ہو رو بلا شاہ ہے کون بیچارہ کر چلیا کچھ نگارا بلا شاہ ہے کون بیچارہ کر چلیا کچھ نگارا روشن عشق کا نام تمہارا سانو بودیوں پکڑ بچھاڑے آئے رو عشق مارے آئی ہو رو وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.